وما ارسلناک الا مبشرا ونذیرا۔ اللہ تعالیٰ نے فرمایا ہے میرے حبیب اسی تانوں بھیجیا ہے اس واسطے تاکہ تسی لوگاں نو قیامت دے احوال، قیامت دے عذاب، جہنم تو دوزخ تو ڈراؤ، برے اعمال دی سزا تو ڈراؤ، اور اچھے اعمال دی جزا، جنت، انعامات، اللہ دی رضا، نیک اعمال دے انعامات بیان کرو۔ دو چیزاں نے، دو مقصد نے جنہ دی وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری، آپ صلی اللہ علیہ وسلم دی آمد وجہ کی ہے؟ کس واسطے آئے؟ دو کام کرنے واسطے۔ تے سارے ہی نبیاں دا اے موضوع آخرت، بس ساریاں کتاباں دا اے موضوع ہے آخرت۔ تے آخرت وچ کی ہے؟ ایک پاسے مجرم نے تے ایک پاسے انعام یافتہ۔ آج دو موضوع نے سارے نبیاں اور نبی پاک صلی اللہ علیہ وسلم آ دو موضوع بیان کیتے نے۔ مقصد تشریف آوری دا اے ہے کہ برے اعمال دی سزا تو ڈراؤنا ہے کہ برے کماں دی آ سزا ہے، مرن تو بعد ایک زندگی ہے، ایک جہان ہے، ایک مقام ہے، مرتبہ کسی لوگاں نو ملدا ہے، کسی نو زوال ملدا ہے، اتھے کسی نو تکلیفاں سزا مل رہی ہے، اور کچھ لوگ ایسے نے جنہاں نو جزا مل رہی ہے، انعامات مل رہے ہیں اتھے۔ یعنی ساریاں کتاباں دے سارے نبیاں دا موضوع آخرت ہے۔ تے آخرت دے دو طبقے نے، برے انساناں دا مقام ہے، ایک اچھے انساناں دا ہے۔ برے انساناں واسطے سارے نبیاں نے ڈرایا ہے برے اعمال تو کہ برے کماں دی سزا ہے، تے نیک کماں دی جزا ہے۔ قل اے میرے حبیب انہاں لوگاں نو فرما دیو کہ میری ساری زندگی دی محنت، ساری زندگی دی مشقت، تسی اتنا برا بلا آکھیا ہے، نبیاں نو، پچھلے نبیاں نو لوگ بڑا کچھ آکھدے ہیں، وہ سارا تسی سنیا آیا ہے۔ انہاں نو فرما دیو کہ میں اس مقصد تے لگا ہویا، میری تبلیغ دا مقصد یہ ہے کہ تانوں میں سیدھا راہ دساں تے برے راہ تو ڈراواں، کہ مرن تو بعد بھی کچھ اگا مقامات ہیں وہ ملنے نے تانوں، یا سزاواں تو بچاؤں دا میرا مقصد ہے۔ اے میرے حبیب انہاں نو فرما دیو کہ میں کوئی اجرت بھی کوئی نہیں جو منگدا، مینوں میرے رب نے لایا ہے اس کام تے رب نے اجرت دینی ہے، تے میرا مقصد جڑا ہے اجرت حاصل کرنا، تھوڑے کولو کچھ وصول کرنا نہیں ہے۔ میری ڈیوٹی تے رب لائی ہوئی ہے، تے رب مینوں دینا ہے سب کچھ، مقامات، میرے انعامات، مینوں دنیا تے رزق، آخرت وچ۔ قل اے میرے حبیب فرما دو ما اسألکم علیہ من اجر، میرا کو اجر یا کو معاوضہ کوئی مطالبہ نہیں ہے تھوڑے نال، میرا اجر یہی ہے الا من شاء ان یتخذ الی ربہ سبیلا، میرے راہ تے چلو تے رب دی طرف آ جاؤ، میرا اجر ہے۔ یعنی میری خوشی، میری طلب، نبیاں دی طلب ویکھو کیسی ہے۔ اللہ تعالیٰ فرمایا ہے میرے حبیب نے دسو کہ میری جڑی طلب ہے، میرے اندر جڑی ایک جستجو، میری خواہش یہ ہے، میرا جڑا ہے ساریاں مشقتاں تے محنتاں دا، یعنی میری خوشی یہ ہے کہ تسی سیدھے راہ تے آ جاؤ، آئی میرا معاوضہ ہے کہ تسی سیدھے راہ تے آ جاؤ۔ اور پھر اللہ تعالیٰ فرمایا ہے قل اے میرے حبیب فرما دیو لا سالکم علیہ اجرا الا المودۃ فی القربا، جنہاں نے کلمہ پڑھ لیا انہاں کولو کی وصول کرنا کہ تسی ادب احترام میری اہل بیت دا، میرا اہل بیت کون ہے؟ پنجتن پاک، نبی پاک صلی اللہ علیہ وسلم، حضرت علی، فاطمہ الزہرا، حسن و حسین، انہاں دا ادب، احترام اور محبت۔ اور قرآن پاک دے اندر مسلماناں نو تے اتنا ادب دا سلیقہ، حکم، طریقہ ایسا دسیا گیا ہے، فرمایا تسی اچا بھی نہیں بولنا بارگاہ نبی دے اندر، میری نبی دی بارگاہ دے اندر تسی اچا بھی نہ بولیا جی، اتنا ادب و احترام ہے۔ یہ ہے صلہ کہ تھوڑے کولو برا صلہ نہ ملے، تسی بدتمیزی نہیں کرنی، تسی آخرت میری وجہ تو سواری ہے، میری وجہ تو تسی میرا کلمہ پڑھ کے اللہ تعالیٰ کو اتنے انعامات، میرا رستے نو چن کے، میری پیروی کر کے
اتنی اخروی زندگی ہمیشہ والی زندگی تہاڈی بن گئی ہے تے تہاڈا حق بندا ادب و احترام کرن دا۔ اتنے ہن جڑی شے آئی ہے کہ دین دا جڑا معاوضہ نہیں ہے اس کی تمہیں تشریح میں دسنا۔ اگلی ایک آیت پڑھ لویے، وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ وَسَبِّحْ بِحَمْدِهِ۔ اے میرے حبیب تسی توکل اللہ تے کریا کرو۔ توکل دا معنی یہ ہے کہ اس بات نو تسلیم کرنا اور اس بات نو مننا کہ یا اللہ سارا کچھ تو ہی کر رہا ہے۔ کسی نو کافر کر رہا ہے، کسی نو گمراہ کر رہا ہے، کسی نو ہدایت دے رہا ہے، کسی نو تندرستی دے رہا ہے، کسی نو صحت دے رہا ہے، کسی نو دوزخ عذاب دے رہا ہے، کسی نو جنت دے رہا ہے، تو دے رہا ہے۔ اس کی وجہ کی سب کچھ رب ہی کر رہا ہے۔ جنت کون دیندا ہے؟ رب۔ تے دیندا کیوں ہے؟ چنگے کام کریے۔ گمراہ کون کردا ہے؟ دوزخ کون دیندا ہے؟ سزا کون دیندا ہے؟ رب۔ دیندا کیوں ہے؟ یہ برے کام کریے تے۔ یعنی رستے رب نے بنا دیتے ہیں، اسباب رب نے بنا دیتے ہیں۔ رب فرماتا ہے کام کرے گا تو میں نہیں کرنا ہی، کرے گا تو میں نہیں کرنا ہی۔ مجھ ذرائع اسباب اعمال رب نے بنائے ہیں، کام رب نے بنائے ہیں سارے، کہ چنگا کام کرے گا تو کام میں نہیں کرنا ہے۔ کوئی تیرے نال کوئی بندہ زہر کھا کے مر جائے، آخر رب نہیں ماریا، رب فرمایا سارا کچھ میں ہی کرنا۔ تو زہر کھا کے مریا تو میں تینوں دسیا بھی زہر کھادیا مر جاتا ہے بندہ، میں تینوں مار چھڑنا ہی۔ اس کے اندر میں وہ شے رکھی ہوئی ہے، یہ فرمایا اس واسطے توکل اللہ تے ہر کام، لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا ہے عرش دے خزانیاں چو ایک خزانہ ہے۔ کیوں فرمایا؟ اس کا ترجمہ کی لا حول ولا قوت، نہ کوئی طاقت نہ کوئی قوت، لا حول ولا قوت الا باللہ، مگر اللہ ہی دینا ہے۔ اگر کسے نو کسے بندے نو اللہ تعالیٰ نے کاریگر بنا دیتا ہے، کسی نو آواز سونی دے دیتی، کسی نو تلاوت بڑی کرتا ہے، کوئی تبلیغ بڑی کرتا ہے، کوئی نعت بڑی سونی پڑھتا ہے، وہ کون خزانے چوئے؟ اللہ دے خزانے نے۔ ایک طاقت ہے، ایک صلاحیت ہے، کون دین والا ہے؟ تسی بندیاں دے خاصے ویکھے نے نا، کسے چ کوئی خاصیت ہے، کسے چ کوئی خاصیت ہے، تو وکری وکری خاصیت صلاحیت، وہ وکھرے وکھرے انسان دے جڑے نے کام نے وہ انساناں دے اندر آئے نے تے کیویں آ گئے نے تے کیوں آ گئے نے؟ عرش دے خزانے جو خزانے ملتے ہیں، کسی نے کوئی ملتا ہے، کسی نے کوئی خزانہ ملتا ہے۔ اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ جڑی چیز ہے یہ عرش دے خزانے جو خزانہ ہے، یہ پڑھنا کہ یا اللہ تو ہی سب کچھ کرنے والا ہے۔ اتنے اللہ تعالیٰ کی فرمایا میرے حبیب اپنی طرف نہیں منسوب کرنا کہ میں نہیں کر دیتا، یہ نہیں کر دیتا، یا اللہ تو ہی سب کچھ کرنے والا ہے۔ اللہ تعالیٰ نے عاجزی پسند ہے۔ کیا مقصد ہے؟ تے دوسرا مقصد ہے کہ اے میرے حبیب اس بات نو مد نظر رکھو، اس بات دا یقین رکھو کہ جس نو ہدایت دینی رب دینی، جس نو گمراہ کرنا رب کرنا ہے، تے میرے اگے التجا کرو یا اللہ انہوں ہدایت دے، تے دینی تے میں توفیق میں دینی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس واسطے اس وجہ تو توکل رب تے اتنا کر دیا اور ہر وقت رب دے اگے التجا آرزو دعا منگنی یا اللہ ہدایت دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت عمر فاروق واسطے تے ابو جہل جڑا اس دا نام بھی عمر آ دعا منگدے ہیں یا اللہ یہ بہت طاقتور نے تے جے دوویں اسلام دے خلاف ہو گئے، یا اللہ میں بڑی محنت کر رہا، ایک نو تے میرے نال کر دے، ایک نو تے میرا بازو بنا دے۔ آپ دعا منگیا کرنی یا اللہ انہاں دوواں چو چلو دوویں نہیں تیرا ایک یعنی ایک ایسا معاملہ ہے چل رہا ہے کہ ایک پاسے باطل ایک پاسے حق ہے، مقابلہ کرنا ہے، دنیا ساری امتحان گاہ ہے، مقابلہ گاہ ہے، تے تیرا ایک طریقہ بنیا ہے کہ مقابلہ کرنا ہے، ایک پاسے حق ہے ایک پاسے باطل ہے۔ یا اللہ باطل والا پاسا جڑا وہ وڈا ہے، اوتھے وزن زیادہ ہے اس پاسے، یا اللہ حق والے پاسے ایک نو جڑا حق دی طرف راغب کر دے۔
اللہ تعالیٰ جس وقت دل بدلیا حضرت عمر فاروق دا، آپ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بازو بن گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ہمیشہ یہی دعا منگتے ہیں، یا اللہ تو ہی ہدایت دینی، تو ہی ہدایت دیون والا ہے، سب کچھ تو ہی کرن والا ہے۔ تے ہدایت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دیتی بھی یہ گئی۔ اللہ تعالیٰ فرمایا اے میرے حبیب وتوکل، توکل ہی کرنا ہے ہمیشہ، آخنا یا اللہ تو ہی سب کچھ کرنے والا ہے، تو ہی ہدایت دین والا ہے، تو ہی گمراہی دین والا ہے، تو یا اللہ ہدایت دے، انہوں ہدایت دے۔ فرمایا اس سے توکل کرنا ہے، علی الحی، جو ہمیشہ زندہ رہنے والا ہے، الذی لا یموت، جس نو کوئی موت نہیں ہے، وسبح بحمدہ، اس دی تسبیح، سبحان اللہ سبحان اللہ، اللہ دے کمالات، اللہ دیاں قدرتاں، جدو کام سارے وہ کرنے والا ہے، پھر اس دے کولوں منگنا ہے، پھر سبحان اللہ بھی آکھنا ہے، اور اس دی تعریف بھی کرنی ہے، وکفا بہ ذنوبہ عبادی خبیرہ، اور اللہ ہی کافی ہے اپنے بندیاں دے گناہاں تو باخبر۔ اللہ اپنے بندیاں دے گناہاں نو بڑا ویکھن والا ہے کہ اے کتنا کے گناہ گار ہے، کتنا ہے، اس دے کیسے اعمال نے تے اس دے کیسے اعمال نے۔ ہن میں تانوں سناواں اللہ تعالیٰ دے دین دی تبلیغ کرن واسطے جنہاں نوں تے رب لایا آیا دین دی تبلیغ تے، وہ تے منگدے بھی کوئی نہیں، کیونکہ انہاں نوں رب لایا ہے، اس دا نظریہ تو انہاں دا شوق تو انہاں دی یہ چیز ایسی، یعنی مطلب کوئی نہیں ہوندی کہ وہ اس چیز نوں ذریعہ معاش بناون، انہاں دی طلب کوئی نہیں ہوندی۔ نبیاں نوں رب لایا تے نبیاں دی طلب ہے کوئی نہ ہوندی، تے بلکہ انہاں نوں حکم بھی ہے کہ دسو کہ ساری طلب ہے ہی کوئی نہیں۔ انہاں صرف دسیا ہے کہ ساری طلب کوئی نہیں ہے دین دی تبلیغ دی، جڑا ہے وہ دنیا کٹھی کرنی اس ذریعے۔ کیوں انہوں نے کیوں دسیا کہ ساری طلب کوئی نہیں ہے؟ کیونکہ انہوں نے رب لایا ہے، انہوں نے اندر ایک شوق، ایک لگن ہی ایسی لگی ہوئی ہے کہ وہ تے اپنا شوق اپنی لگن پوری کر رہا ہے۔ اگوں انہوں نے جتنا بھی رد عمل ملتا ہے کافراں دا جڑا ہے وہ تکلیفاں ملدیاں نے جو بھی کافراں دی طرف وہ برداشت کرتے ہیں، بلکہ وہ دستے ہیں اسی کوئی تھوڑے کو شاید کو نہیں لیندے پے، ہدایت دینے پے، تے اس نو بناونا بھی ذریعہ معاش بناونا بھی نجائز ہے، کیونکہ دین دا کام ہے، اس نو ذریعہ معاش بناونا نجائز ہے۔ اللہ تعالیٰ فرمایا ہے وَلَا تَشْتَرُوا، سورۃ نحل دے اندر آیت نمبر 95 دے اندر، وَلَا تَشْتَرُوا بِعَهْدِ اللَّهِ ثَمَنًا قَلِيلًا، اللہ دے احکامات، اللہ دے عہد دس کے لوگاں نو، اللہ دے وعدے نے، اللہ دے عہد نے کہ آ کام کرو تے اتنا ثواب ہے، اتنا اجر ہے، آ ثواب ہے، آ جزا ہے، اس دی سزا ہے جے تسی بڑا کام کرو۔ فرمایا اللہ دے وعدے جڑے نے، دینی احکامات جڑے نے، دین دیاں گلاں سنا کے نہ تسی لیا کرو سمنن قلیلن، تھوڑی جی قیمت، یعنی اس دے معاوضے جے جتنا بھی لے لو ہے تھوڑا ہی ہے، کیونکہ جو رب دینا ہے وہ بہت زیادہ ہے، دنیا دا مال اس دے معاملے چ ہے ہی تھوڑا۔ فرمایا یہ نہ لیا کرو تسی، اتنا اس دا مقصد بنایا کرو، انما عند اللہ ہوا خیر لکم، جو رب دینا ہے وہ بڑا ہی بہتر ہے تھوڑے واسطے، ان کنتم تعلمون، اگر تسی کچھ جان دے ہو۔ دوسری آیت ہے سورۃ آل عمران دے اندر، ان الذین یشترون بعہد اللہ، او لوگ جڑے اللہ دیاں آیتاں ویچدے نے، اللہ دے وعدے ویچدے نے، وَأَيْمَانِهِمْ ثَمَنًا قَلِيلًا، اور قسماں جڑے لوگ کھاندے نے، وہ قسماں بھی، قسم اٹھا کے گواہی دے دینی تے وہ پیسے لے لینے، ایسے لوگ جڑے یہ بھی انہاں بھی دین ہی ویچیا، انہاں گواہی جنہ ویچی ہے، قسم اٹھا کے پیسے لے نے، وہ لوگ بھی اولئک لا خلاق لہم فی الآخرۃ، انہاں نوں قیامت والے دن کوئی نیکی کوئی نہیں جے ملنی، کوئی اجر کوئی نہیں ملنا۔ ولا یکلمہم اللہ، اور اللہ تعالیٰ انہاں لوگاں نوں گل کرنی ویکھنا بھی پسند نہیں کرتا، ولا ینظر علیہم، نہ ویکھنا یوم القیامہ، نہ انہاں دی طرف نظر رحمت، نہ انہاں کوئی گل کرنی ہے، ولا یزکیہم، تے نہ ہی انہاں نوں معاف کرنا ہے، ولا یزکیہم، انہاں نوں پاک بھی نہیں کرنا، انہاں نوں یعنی معاف بھی نہیں کرنا، ولہم عذاب علیم، اور انہاں واسطے بڑا وڈا عذاب ہے، کہ بہت خطرناک انہاں واسطے جڑا ہے
वाइदा अल्लाह ने बयान कीतियां ने। अच्छा फिर हुण करिए की? अल्लाह ताला ने ये मुख्तलिफ ये आयतां ने इस मौजू ते, लेकिन ये अगर ये नज़रिया जिस तरह अल्लाह ताला फरमाया है, मैं जिस वक्त आया ना इस मस्जिद के अंदर, उन्हें पूछा मैनू बंदिया भी की तुसी लवोगे, मैं आख्या भी मेरा तो कोई मकसद ही कोई नहीं लवन दा, तो मैं तो दीन दी तबलीग वाला बंदा, तो मेरी तो नज़रिया तो मेरी एक चाहत एक खुशी ये है कि दीन दा काम करना, दीन दी तबलीग करा, लवन वाला मेरा मकसद नहीं है। तो ये चीज़ा बन के अगर मुआवजा तनख्वाह बन के या दाने मैं इतने लैने तो इतने मैनू पूरे करके देवे है, अगर ये काम करिए तो फिर दीन का नुकसान होंदा है, ये मकसद तो नहीं काम करीदा। अच्छा लेकिन अल्लाह ताला हुक्म की दिता है, फरमाया लिल फुकरा इल्लज़ीना उहसिरू फी सबीलिल्लाह, एक ते गरीब लोग ते एक वो लोग जेड़े मेरे राह च रोके गए ने, जिन्होंने तुसी बन लिया है, ड्यूटियां ला दित्तियां ने, हुण वो की करते हैं, ला यस्ततीऊन दरबन फिल अर्द, वो अपनी ड्यूटी दे रहे ने तो वो अपना जरिया मुआश रोज़गार कमावन वाला तरीका उन्होंने कोल कोई नहीं, तो ना ही वो टाइम देंदे ने कमाई नूं, वो तो वकफ हो गए ने। ऐसे लोग जेड़े ने रब वेख लो सारे पासे पूरे किए हुए हैं, ये सारियां कुरान दी आयतां ने। सानू रोकया की है कि तुसीं इस नीयत ते काम नहीं करना ताकि तुहाडी आखरत जिहड़ी वो बनती रहे, ज़ाया ना होवे। तुहानू नेकियां जिहड़ियां ने वो नेकियां वेचो ना, नेकियां तुहानू मिलन। तो तुहानू की आख्या है मेरे बंदेओ, जिहड़ा बंदा मेरे राह ते एक तुसीं बन लिया है, जिन्हों रोक लिया है भी तू कमाउणा कुछ नहीं, तू बस इत्थे लगा रहो इस काम ते, दीन दे काम ते तुहाडी जिम्मेदारी है उन्हां दे अखराजात पूरे करना, ज़रूरियात पूरी करना। यहसाबुहुमुल जाहिल, रब फरमाया मैं वेखना तुहाडियां नीयतां, जाहल बंदे हो तुसी, अगनिया उन्होंने समझदे हो कि बड़े लैन लार ते बड़े रजदे ने, उन्होंने नहीं समझदे हो तुसी। ऐ गल जिहड़ी ये है कि नहीं एवें? रब फरमाया जाहल जिहड़े ने उन्होंने आखदे हो इन्ने ना देवे शायद कोई कमी को नहीं किसी शायद दी, इत्थे हर वक्त ही पाक साफ ते बड़े VIP पोजीशन च रहिंदा है। हुण वो बंदे इमाम जिहड़े ने या आलम जिहड़े ने उन्हें पाक साफ भी रहना, साफ सुथरे भी रहना, तो दूसरे जिहड़े ने वो की आखदे ने ना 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 इन्नू ना कोई शायद देवे, किसी गरीब नूं जाके दिओ। रब फरमाया उन्होंने अखराजात किने पूरे करने ने? जाहल लोग उसनू गनी समझते ने। क्यों गनी समझते ने? मिनत ताफुफ, क्यों मंगदा नहीं, जो मंगे, ताफुफ का माना चिमट चिमट कर मांगना, चिमट चिमट कर मांगना। फरमाया इस वास्ते तुसी उन्होंने जाहल जिहड़े ने वो समझते हैं कि गनी ने, तारीफुहुम बिसीमाहुम, उन्हां दी परेशानियां खुद पूछया करो उन्होंने, बल्कि फरमाया तारीफुहुम, पहचानिया करो बिसीमाहुम, उन्होंने चेहरिया तो उन्होंने जरूरियात पछाणो कि कोई उन्होंने लोड़ तो नहीं है, उन्होंने कोई ज़रूरत तो नहीं है। ला यसअलून अन्नास इल्हाफन, क्योंकि वो मंगते नहीं हैं चिमट चिमट कर, इल्हाफन क्यों मगर पै रहना, किसी को मंगी रखना, मैनू दे आ भी दे आ भी दे, क्योंकि उन्होंने हुण तो यानी वेख लो रब कितनी कैसे फैसला कुन बात करता है कि हुण मंग भी लैंदे ने, हालांकि इमाम ने या कोई आलम ने या कोई मुफ्ती ने वो अपनी ज़रूरियात दसते हैं कि साड़ी ये ज़रूरियात है, लेकिन रब फरमाया वो चिमट चिमट के नहीं मंगते, दोवें पासे रखने के मंग भी लैंदे ने, लेकिन की रब दे चिमट चिमट के नहीं मंगते। रब उन्हां दी गल जिहड़ी ये नहीं आखे मंगते नहीं है, वो तो कुड़ी हो जैसी गल रब दी। हर कोई आलम है, मुफ्ती है, कोई इमाम है, वो दसदा तो है ना भी मैनू आ शायद की जरूरत है। रब फरमाया यानी जरूरियात दस देंदे ने तुहानू, लेकिन वो मंगतियां दी तरह चिमट चिमट के नहीं मंगते। इस वास्ते तुसी उन्हां दे खुद उन्होंने वो भी ना यानी दसना पवे, तुसी खुद जरूरियात वेखो, पहचानो। वमा तुनफिकू मिन खैरिन, जो भी तुसी अल्लाह दे राह च देवोगे, फन्नल्लाह बिही अलीम, अल्लाह ताला उसनू जानन वाला है, यानी ये रस्ता अल्लाह का ही है, इन्हां दी जरूरियात नूं पूरिया करना अल्लाह का रस्ता है। तो जिहड़े अल्लाह वाले ने, जिहड़े अल्लाह के रस्ते ते वकफ ने, उन्होंने की हुक्म है कि तुसी अपनी नीयत आखरत रखो नबियां की तरह, कि जिस तरह नबियां ने आख्या कि साडा जिहड़ा मकसद तबलीग है, तुसी अपना मकसद तबलीग रखो, तो जिसका मकसद तबलीग होवे उसनू रब शौक देंदा है, फिर कारे काम वो रब की तरफों वकफ हुंदा जे,
ਉਸ ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਖੁਦ ਲਾਇਆ ਹੁੰਦਾ ਇਸ ਕੰਮ ਤੇ ਜਿਸ ਦਾ ਮਕਸਦ ਦੁਨੀਆ ਇਕੱਠੀ ਕਰਨਾ ਹੋਵੇ ਨਾ, ਉਹਨੂੰ ਫਿਰ ਸ਼ੌਕ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਰੱਬ ਦੀ ਤਰਫੋਂ ਮਿਲਦਾ। ਉਹ ਕੱਲੀ ਨਮਾਜ਼ ਪੜਾਉਂਦਾ ਤੇ ਨਿਕਲ ਜਾਂਦਾ, ਉਹਨੂੰ ਉਹ ਵੀ ਭਾਰੀ ਲੱਗਦੀ ਕਈਆਂ ਨੂੰ। ਇਹ ਗੱਲਾਂ ਅਜ਼ਮਾਈਆਂ ਹੋਈਆਂ ਨੇ। ਜਿਹੜਾ ਰੱਬ ਦੀ ਤਰਫੋਂ ਵਕਫ ਹੈ ਉਹ ਡਟਿਆ ਹੁੰਦਾ ਹੈ ਤੇ ਸਾਬਤ ਕਦਮ ਹੁੰਦਾ ਹੈ, ਉਹ ਆਪਣੀ ਲਗਨ 'ਚ ਲੱਗਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਤੇ ਜਿਹੜਾ ਰੱਬ ਦੀ ਤਰਫੋਂ ਵਕਫ ਨਹੀਂ ਹੈ, ਦੁਨੀਆ ਦੀ ਤਰਫੋਂ ਆਇਆ ਹੋਇਆ, ਉਸ ਦਾ ਮਕਸਦ ਇਹ ਹੈ, ਉਸ ਦਾ ਦਿਲ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਫਿਰ ਇਮਾਮਤ ਤੇ ਉਹ ਸਾਬਤ ਕਦਮ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ, ਇੱਥੋਂ ਛੱਡੀ ਤੇ ਅਗਾਂਹ, ਇੱਥੋਂ ਛੱਡੀ ਤੇ ਅਗਾਂਹ। ਉਹਦਾ ਨਜ਼ਰੀਆ ਵੀ ਇਹੋ ਜਿਹਾ ਬਣਿਆ ਹੁੰਦਾ।